اللہ دے دربار وچ کھڑے کیتے جان گے تین بندے اللہ دے دربار وچ کھڑے کیتے جان گے. اے تین بندے کیڑے کیڑے نے میرے بھائیو توجہ فرمانا. پیارے نبی فرماندے نے ایک عالم ہوئے گا, عالم. نمبر 2 ایک سخی ہوئے گا, اور نمبر 3 ایک شہید ہوئے گا. یہ تینے انسان تینے آدمی بڑی قیمتی. عالم دی بڑی شان ہے, پر عالم ہوئے ظالم نہ ہوئے. لوکاں دا مال بھی کھائے, لوکاں نو مسئلے بھی غلط دس. صرف مال کسی دا کھانا نجائز طریقے نال اے بڑا ظلم ہے. تے مال بھی غلط طریقے نال کھانا تے مسئلہ بھی غلط دسنا اے بڑا ظلم ہے. دعا کرو اللہ علماء نو صحیح کتاب و سنت بیان کرنے دی توفیق نصیب فرمائے. صحیح عالم ہوئے, صحیح اللہ علماء دا ادب نصیب فرمائے. آپ فرماتے نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ مینوں حوض کوثر عطا کرے گا. دعا کرو اللہ سب نو پانی نصیب فرمائے, بڑا قیمتی پانی. پیارے نبی فرماندے نے جیڑا میرا امتی میرے حوض تو ایک دفعہ پانی پی لے گا 50,000 سال گزر جان گے, پیاس لگے گی نہیں. 50,000 سال گزر جان گے. انج سمجھو جن نے حوض کوثر تو پانی پی لیا, پھر دوبارہ انہوں پانی اگر پین دی حاجت ہوئے گی تے اللہ دی جنت وچوں پانی ملے گا. پیاس ہی نہیں لگنی میدان حشر اندر. کتنا قیمتی پانی ہے. پر او غلط قسم دے لوگاں نوں نہیں, اونا مولویاں نوں بھی پانی نہیں ملنا جڑے بدعتی نے. اللہ دے نبی دی حدیث اندر اور نبی دی شریعت اندر ملاوٹ کر دینے اونا نوی پانی نصیب نہیں. ایہو جی علماء بارے حدیث آئی, اور علماء جڑے قرآن دے خادم, سونے نبی دے فرمان دے خادم نے, دین اسلام دے خادم نے. پیارے نبی فرمان دینے جدوں میرے حوض تے آن گے علماء, میرے حوض تے آن گے, اللہ دے نبی فرمان گے اے پیالے پیچھے کر دیو, گلاس پیچھے کر دیو. حالانکہ حوض کوثر دے گلاس, حوض کوثر دے پیالے جیڑے نے اونا دی مثال کوئی نہیں میرے ویرو. اللہ اکبر اللہ. پیارے نبی فرمان گے پیالے پرے کر دو, گلاس پرے کر دو. اے علماء دی جماعت ہے, انہاں نو پانی پیاوے گا تے محمد اپنے ہتھاں نال پیائے گا. کہہ دیو صلی اللہ علیہ وسلم. میرے نبی بک بھر بھر کے, سرکار چلو بھر بھر کے علماء دے منہ دے نال لان گے, علماء پانی پین گے. کتنی شان ملے گی علماء حق نو. عالم دی عزت اتے عیب جو دھرے گا. ایویں کیڑے نہ کڈیا کر, پیچھے نماز بھی پڑھ لیندا ہے, تیج بار جا کے نا گلا بھی کرتا ہے, پھر نماز پڑھنی چھاڑ دے. اپنی نمازاں ضائع نہ کر. جس امام پیچھے, جس مولوی عالم پیچھے تو نماز پڑھنا ہے تے او دے کیڑے بھی کرنا ہے, ایویں نجائز گلاں کرنا ہے, تیری نماز نہیں. تو بچ جا, یا نجائز کیڑے کٹن تو بچ جا, تے یا پھر نماز نہ پڑھ. اپنا دماغ ٹھیک کر. اس واسطے میرے بھائیو اگر علماء اندر بھی غلطی ہوئے, علماء نو جبریل دے پر نہیں لگے, علماء بھی غلطی کر سکتے ہیں, انہاں دی بھی اصلاح ہو سکتی ہے. اصلاح کرنا ہی بہتر ہے. میرے ویر توجہ فرمانا. عالم دی عزت اتے عیب جو تھرے گا, فرعون دے وانگوں ظالمین ڈوبدائی مرے گا. سی کیتی توہین جس نے
سی کیتی توہین جس نے موسیٰ دی شان دی عالم دی عزت سمجھو عزت اسلام دی پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے علماء آ جان گے اے کیڑے علماء نے اینا تقریراں بڑیاں کیتیاں اینا واعظ بڑے کیتے اینا جلسے بھی بڑے کیتے نے اینا بڑیاں محفلیں سجائیاں نے ساری رات اے واعظ دی اندر گزار دیندے سن پر اینا دی نیت اندر خرابی سی اینا دی نیت اندر ریاکاری سی اینا دی نیت اندر دخلاوا سی اے علماء چاندے سن لوگ کہیں گے بڑا خطیب ہے لوگ کہیں گے بڑا مقرر ہے اے ہو جاتا اور مان جمعہ کوئی نہیں اے ہو جی نیت نال جڑے علماء تقریراں کر دے ہونگے میرے بھائیو توجہ فرمانا اللہ رب العالمین بلان گے اللہ فرمان گے علماء دسو اے علماء حق نہیں نے اے علماء ریاکار نے اے علماء دخلاوہ نے یا علماء سو نے اللہ جنہ دنیا دی خاطر تقریراں کیتیاں جنہ دنیا دی خاطر واض و نصیحت کیتی دنیا کمان دی خاطر ہے دنیا بنان دی خاطر ہے یا پھر بلے بلے کروان دی خاطر ہے اے ہو جے ریاکار علماء نو اللہ اپنے سامنے کھڑا کرے گا اللہ فرمان گے دسو میں توانو علم عطا کیتا سی اے کہن گے اسی بڑیاں تقریراں کیتیاں اللہ فرمان گے عالم نو اللہ کہن گے عالم علماء سو جیڑے نے اللہ کہن گے کذبتا تو جھوٹ بولنا ہے تیری تا نیت سی تیری نیت اندر دخلاوا سی اللہ جہنم دے فرشتیاں نو کم فرمائے گا اینو دونوں پکڑ لو تے میری جہنم رسید کر دیو اللہ اکبر اللہ میرے ویر میں دسنا ہے چاننا مام علماء دی شان بڑی ہے پر جے ریاکاری آ جائے سب کچھ ختم ہو جاندہ ہے اللہ شہید نو ساتھ لین گے اللہ فرمان گے رے شہید میں نو دسنا میں تینو زندگی عطا کی تھی میں تینو جان عطا کی تھی اے کہے گا ہاں میرے اللہ جی میں اپنی وہ قیمتی جان جیڑی ہے تیرے رستے اندر قربان کر کے آ گیا ماں اللہ فرمان گے کذبتا تو ہی جھوٹ بولنا ہے تیری تنیت ایسی لوگ کہن گے بڑا بہادر سی بڑا دلیر سی اے بڑا شجاع سی اے بڑیاں طاقتاں والا سی تیری نیت ایسی لوگ واہ واہ مینوں کرن گے اللہ اکبر اللہ فرمان گے ایسے شہید نو پکڑ لو میری جہنم رسید کر دیو اللہ اکبر ویسے شہداء حق جیڑے نے جنہ دی شہادت اندر جنہ دی نیت اندر دخلاوا کوئی نہیں ریاکاری کوئی نہیں اللہ دی رضا مقصود ہے بس ایوئی نیت ہے کہ ساڈے تے ساڈا رب راضی ہو جائے ساڈا اللہ مالک راضی ہو جائے اللہ رب العالمین فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم اپنی سونی زبان نال اعلان کر دیو نبوتی مٹھی زبان نال اعلان کر دیو اے شہداء حق جیڑے نے اللہ فرما دینے شہید دے جسم وچوں خون دا قطرہ زمین تے بادوں گردا ہے اللہ زندگی دے سارے گناہ پہلے معاف کر دیندا ہے نالے اپنی قدرت کاملہ نال پردے پیچھے کر کے جنت دی کوٹھی بھی دکھا دیندہ ہے پر جے ریاکاری آ گئی شہادت ختم ہو گئی اتنی بڑی قربانی ضائع ہو گئی سخی نو پیش کیتا جائے گا اللہ فرمان کے میں تینوں مال دیتا سی ایک گاہاں میں ہسپتال بنوائے میں نلکے لگوائے میں دریاواں تے نہراں تے پلاں بنوائیاں پر نیت کی سی ایتھے میرے نام دی تختی لگ جائے ایتھے میرا نام کندہ ہو جائے ایتھے میرے نام دیاں چنڈیاں لگ جاؤں تاکہ لوگاں دی اندر میری شہرت عام ہو جائے لوگ کہیں فلاں چودھری صاحب نے
اے ہسپتال بنوایا ہے، فلاں چودھری صاحب نے اے جناب نلکا لگوایا ہے، اے فلانا سولنگ جیڑا ہے فلاں چودھری صاحب نے لگوایا ہے۔ اللہ اکبر، اللہ نے ایدی بھی نیت خراب ہے۔ حالانکہ سخی دے بارے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے سخی بندہ اللہ دی رحمت دے قریب ہوندا ہے۔ پھر اسی حدیث اندر فرمایا سخی بندہ اللہ دے قریب ہوندا ہے، پھر فرمایا سخی بندہ جنت دے قریب ہوندا ہے۔ مطلب کی